پیاریو، جیون جوگیو، اج کل جو نیوزی لینڈ تے پاکستان دا کرکٹ میچ ہو رہیا اے، اوس واسطے پاکستان کرکٹ بورڈ نے جو سلوگن رکھیا، "آ تینوں میچ وکھاواں"، ایہہ بڑا اک سراہن یوگ کم اوہناں کیتا اے، کیونکہ اوہناں عوامی رائے نوں، عوامی خواہشات نوں مدنظر رکھ کے، سامنے رکھ کے کم کیتا اے۔ اور اسیں اوہناں نوں اس گل تے جیہڑا نا داد وی دینے آں۔ لیکن ویڈیو بنان دا میرا مقصد اک ہور وی سی کہ ساڈے ایتھے پنجاب وچ وی، کراچی جتنے یو پی دے مہاجر 47 چ آئے نیں، اوہ ہن ساڈے چ رچ بس گئے نیں، لیکن اندر دا اوہناں دا اوہ جیہڑی اک چیز اے، اوہ نہیں جا رہی۔ اس اتے جناب نا کہ پنجابی چ کیوں بنایا، اک بندہ اے، اوس نوں بڑی تکلیف ہوئی اے اور اوہ ویڈیو بنا کے ٹک ٹاک دے اگے پچھے چاڑھدا پیا کہ ایہہ جناب نا، ایہہ پنجابی چ کیوں لکھیا؟ او بھائی، آہندا پنجابی جیہڑا سمجھ نہیں آئے گی لوکاں نوں۔ کیوں نہیں سمجھ آئے گی؟ تیری اطلاع واسطے اسیں 60% ہاں آبادی دا۔ اور اگلی سن، ہمیشہ میجارٹی دی جیہڑی ہووے نا زبان، اوہ اوہناں دی سلوگن لگدے ہوندے نیں۔ دوسری گل کہ جیہڑی کراچی دی 33% آبادی، کراچی شہر دی، ایہہ جیہڑی آ اوہ پنجابی نیں۔ سندھ دی دیہی آبادی، دیہاتی آبادی دا وی دوسرے نمبر تے پنجابی نیں۔ صوبہ سرحد وچ ہندکو والے کون نیں؟ ایہہ پنجابی قوم چ شمار ہوندے، تیری اطلاع واسطے۔ انج توں کوئٹے جا کے بلوچستان دیکھ لے، پورے پاکستان چ پنجابی سمجھی جاندی اے اور بولی جاندی اے۔ اور دوئی ایہہ اے کہ ساڈا تے ایہہ وی مطالبہ اے کہ پنجابی اکثریت نیں، اردو نال نال ایہنوں وی قومی زبان دا درجہ دتا جائے۔ اردو تے رابطے دی زبان ہی اسیں تسلیم کیتی اے۔ اور اگلی چیز ایہہ اے، پنجابی وی رابطے دی زبان بن سکدی اے۔ اور اگلی چیز ایہہ جیہڑی تسیں، میں کلیئر کٹ آکھاں گا، اصل ایہہ رولا ہور اے، درداں ہور، پیڑاں ہور تے پھکیاں ہور۔ تکلیف ایہہ ہو رہی اے کہ پنجابی لہر جیہڑی اوہ دنوں دن ترقی کر رہی اے اور ایہہ برداشت نہیں ہو رہیا۔ لیکن ہن برداشت تہانوں کرنا پئے گا۔ ان شاء اللہ تعالیٰ اسیں پنجابی زبان وی لاگو کرانی اے تے قومی زبان وی پنجابی بنے گی۔ اجے تے کئی سلوگن ہور آن گے۔ اس واسطے نا ایہو جیہی گلاں کر کے نا تے نفرتاں نہ کھلارو، مہربانی تہاڈی ہوئے گی۔ اسیں سمجھدے آں تسیں کون ہو۔ پنجابی دے بھیس وچ نہ آ کے نا تے پنجاب دشمنی نہ کرو۔ جیوے پنجاب، سدا جیوے۔